وعدے دے مطابق جناب دے سامنے جس موضوع تے بیان کرنا ہے اس کا عنوان ہے شان سیدنا امام العارفین امام العاشقین حضرت خواجہ پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار جتھو بیان چھڑیا جو تو اگے تو انہوں سنانے ہیں، بولو سبحان اللہ۔ دوستان گرامی، سیف چشتیہ کتاب دی گل ہو رہی سی، میرے تاجدار گولڑا پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار جدو آپ نے کتاب لکھی سیف چشتیہ تو مرزا غلام محمد قادیانی جن نے نبوت کا جھوٹا دعویٰ کیتا سی کہیں دا حضرت سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو برا بھلا کہہ کے گالی گلوچ کر کے کیا وہ میرے نال تفسیر لکھو عربی دے اندر مناظرے دا چیلنج کیتا۔ اس وقت تاجدار گولڑا پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار فرماندے نے فرمایا مناظرہ پھر انج نہیں ہوئے گا، قلم دوات رکھ دیاں گے، کاغذات نو رکھ دیاں گے، جس دی قلم خود بخود لکھن لگ پوے وہی سچا ہوئے گا۔ جدو وقت آ گیا تو مرزا گانے نے اپنا ایک نمائندہ بھیجیا تاجدار گولڑا وال کہ ہن مناظرہ نہیں ہوئے گا، تفسیر نہیں لکھی جاوے گی، میری طرف وہی نازل ہوئی ہے جے میں تو آڈے وال آیا مناظرہ کرنا سے تو معاذ اللہ منو تسا قتل کر دینا ہے۔ تا نامراد جھوٹا سی، نبوت دا جھوٹا دعویٰ کیتی بیٹھا سی، جلے اس کا دل کردہ سی اپنے تے وہی نازل کر لیندہ سی۔ تو تاجدار گولڑا وال جدو اس نے اپنا نمائندہ بھیجیا کہ ایک کوڑ والا مریض میرے وال آ جاوے تے ایک کوڑ والا مریض پیر مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے کول چلا جاوے، جیڑا اس مریض نو شفا یاب کر دے وے وہ ہوئی سچا ہوئے گا۔ تو میرے تاجدار گولڑا رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار تک جدو پیغام آیا نا تو آپ جلال دے اندر آ گئے، فرمایا اتنی چھوٹی بات کیتی ہے مرزا کانے نے، فرمایا آج کدی وہ کہندا نا کہ کسے مردے نو زندہ کرنا ہے، آپ فرماندے نے میں تاجدار گولڑا نو سید مہر علی شاہ نو فرمایا کسے مردے دی قبر تے لے جاؤ، آج پیر مہر علی شاہ اس مردے نو زندہ کر کے ان دے کولو بھی حضور علیہ السلام دی رسالت دی گواہی دوا سکتا ہے، حضور پاک سرکار دی ختم نبوت ناموس دا پہرا دوا سکتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ بعد دے وچ دوستاں نے پوچھیا کہ حضور تسا اتنا بڑا دعویٰ کیوں فرمایا سی؟ آپ فرماندے نے پہلے مدینے دے تاجدار دے کولو پوچھیا ہوئے پھر دعویٰ فرمایا ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ جدو تاجدار گولڑا سرکار گولڑا شریف دے وچ چلے سن اس مرزا کانے دے نال مناظرہ کرن واسطے تو علماء کرام دی ایک جماعت آپ دے نال ہے، مشایخ کرام دی ایک جماعت آپ دے نال ہے، پیران عظام آپ دے نال نے، حتیٰ کہ ایک پیر کہندا ہے اے مہر علی شاہ اے مولویاں دے کام نے مناظرے کرنا، بحث مباحثے کرنا، یہ درویشاں فقیراں دا کام نہیں۔ آپ فرماندے نے ایسی بغیرت فقیری مہر علی شاہ نو نہیں چاہی دی، ادھر نبی علیہ السلام دی ناموس تے ڈاکے باج رہے ہون کہ تو میں اپنی فقیری بچان دے لئیے۔ اللہ اکبر کبیرہ۔ آج دے جڑے پیر جڑے گدی نشین حضور علیہ السلام دی شریعت مطہرہ تے پیرا نہیں دین دے، نبی علیہ السلام دی ناموس تے پیرا نہیں دین دے، انہاں پیرانو پیر مہر علی شاہ سرکار دے اس جملے کو سبق لینا چاہیے ہے۔
جدو آپ سرکار اتنے لاہور بادشاہی مسجد تشریف لے کے آئے مرزا غلام محمد قادیانی نو آپ سرکار بلاندے رہے لڑکرا مار دے رہے مگر وہ نہ آیا کہندا میں گیا تے معاذ اللہ مینوں انہاں قتل کر دینا میرے تے وہی نازل ہو گئی ہے تے جھوٹا سی کذاب سی جلے دل کردا سی جھوٹ بول لیندا سی جنہاں دے گھر دے اندر ٹھہریا ہویا سی انہاں بھی آکھیا کہ جا کہندا میں نہیں جاواں گا اس وقت حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے فرمایا اج مرزا کانے نے مر جانا وے اج نے واصل جہنم ہو جانا وے انہیں قبر دے اندر خنزیر بن جانا وے تو ادھر تاجدار گولڑا سرکار بھی آ رہے سن تو آپ واپس مڑ پے درویشاں فقیراں پوچھیا حضور خیر ہے آپ فرماتے نے میں شکار کرن آیا سی سید جماعت علی شاہ سے پہلے کر لیا ہوئے تو گل ہو رہی سی سیف چشتیہ کتاب دی ایسے سیف چشتیہ کتاب دے اندر میرے ملت دے نوجوانہ حضرت تاجدار گولڑا رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی ایک بات لکھیے آپ فرماتے نے میں نماز پڑھ کے آرام کرن لگا ہوا عشاء دے وقت خواب دے اندر کی دیکھنا وہاں شیطان میری آنکھاں دے سامنے آ گیا وے آ کے کہندا ہے میرے علی شاہ میں تیرے نال لڑنا چاہنا وا میں تیرے نال کشتی لڑنا چاہنا وا حضرت پیر مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ فرما دے نے ہاں میں نواسا رسولا علی دا پترا آ کشتی لڑنے لڑ لے ویکھنے آ کیڑا غالب ہوندا وے ان شیطان میرے تاجدار گولڑا رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار دے نال کشتی لڑن لگ پیندا وے حضرت پیر میرے علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار فرما دے لے جدوں میں تھلے گرن لگنا وا گرن دے قریب ہونا وا یکدم میری زبان تے ولا حول ولا قوت الا باللہ العلی العظیم جاری ہو جاندا وے جدوں میں اس دا ورد کرنا وا آپ فرما دے نے میں شیطان تے غالب آ جانا وا شیطان مغلوب ہو جاندا وے آپ فرما دے نے 3-4 دفعہ ایسا ہوندا وے آخر رب العالمین دی مدد دے نال میں شیطان نو گران دے اندر کامیاب ہو جانا وا اللہ اکبر کبیرہ جیڑا سید شیطان نو گران دے اندر اس دی کنڈ لان دے اندر کامیاب ہو جاندا ہے تے مرزا کانے ورگے چیلے تاجدار گولڑا دے سامنے کیویں ٹھہر سکدے نے سمجھ آئیے تے بولو سبحان اللہ کہتا ہوں وہی بات سمجھتا ہوں جسے حق نہ ابلائے مسجد ہو نہ تہذیب کا فرزند اپنے بھی ہے خفا مجھ سے بیگانے بھی ناخوش میں زہر حلاہل کو کبھی کہہ نہ سکا کند اسی طرح میرے تاجدار گولڑا سرکار دا جلال دیکھنا چاہتے ہو تو آپ دی تاریخ پڑھ کے دیکھو حیات زندگی مبارک آپ دی پڑھ کے دیکھو آپ سرکار ایک دن مسجد دے اندر تشریف فرما سن تو ایک قصیدہ غوثیہ دا عامل سی انہیں اپنے عمل دے ذریعے لوگاں تے اپنا ایک اثر قائم رکھے ہویا سی کہ جد وہ لوگاں دے سامنے جاندہ سی لوگوں دی تعظیم واسطے کھڑے ہو جاندے سن ان دا ادب کر دے سن ان دا احترام کر دے سن میرے ملت دے نوجوان ایک دن ایسا ہویا قصیدہ غوثیہ دا عامل آیا آ کے مسجد دے اندر جب انہیں قدم رکھیا نا
تو سارے لوگ کھڑے ہو جاندے نے دی تعظیم واسطے، مگر تاجدار گولڑا پیر مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ اپنی جگہ تھے جلوہ فرمانے، آپ اللہ اللہ دیا صداواں بلند کر رہے نے، تو انہوں غصہ آیا، جاہو جلال دے اندر آ گیا، تو پیر مہر علی شاہ وال انج اکھاں کر کے دکھا کے کہندا ہے مہر علی شاہ تو میری تعظیم واسطے کھڑا نہیں ہویا، میں بلاواں پھر قصیدہ غوثیہ پڑھا۔ تو جدو اتنی انہیں بات کی تھی نا کہ میں قصیدہ غوثیہ پڑھن لگا ہوں، تو آپ فرما دے نے عاملہ سن تو قصیدہ غوثیہ پڑھ اور میں قصیدے والے نو بلانا وا۔ اللہ اکبر کبیر۔ پھر مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ فرما دے تو قصیدہ پڑھ دے میں قصیدے والے نو بلاونا وا۔ ایسی دہشت ہونے دے تاری ہوئی ہے، آپ دے قدمی ڈگ پیاندہ سونیا معاف کر دے غلطی ہو گئی ہے۔ آئے آئے سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں رب بھی ہو کچھ منے دا سچی خبر سہانو۔ سکے جاواں قربان جاواں میرے ملت نوجوانا توجہ فرمانا، میرے تاجدار گولڑا پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار بیٹھے نے رب رب کر دے بینے، اللہ رب العالمین دے مبارک نام دیا صداواں بلند کر رہے نے۔ ایک ہندوہ دی برات آ جاندی ہے، آکے کہندی ہے بابا سانو راہ دس، اساں فلاں پنڈ دے اندر جانا وے، فلاں قصبے دے اندر جانا وے۔ حضرت پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ فرما دے نے راہ دسا یا توڑی پہنچا دے۔ آئے ہائے ہائے ذرا بول سبحان اللہ۔ انہاں کیا بابا بڑا کرنی آلہ ہے لگتا جاندہ راستہ، انہاں کیا بابا سانو توڑی پہنچا دے۔ آپ فرما دے نے پھر اپنی آنکھاں بند کرو۔ ہندوان دے سارے برات نے اکھاں بند کر لیاں نے، آپ فرماتے نے تھوڑی دیر تو بعد اکھاں کھولو، اکھاں کھول دے نے کی ویکھ دے نے سامنے خانہ کعبہ موجود ہے۔ بڑے حیران ہوئے کہندے نے بابا جی اے کیڑا توڑے؟ آپ فرماتے نے ساڑھے درویشہ دا توڑے ہوئیے۔ قدمیں ڈگ پہ آدھے نے سونیا جس نبی دا تو دیوانہ میں، جس نبی دا تو عاشق ہے اس نبی دا سانوے کلمہ پڑھا دے۔ حضرت پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرما دے نے فرمایا ہن کلمہ مدینے والے دے کول جا کے پڑھ دے۔ فرمایا اکھاں بند کرو، اکھاں بند کرائیاں، فرمایا کھولو، انہاں اکھاں کھولیاں نے سامنے روضہ رسول اللہ موجود۔ حضور دی بارگاہ دے اندر عرض کر دے یا رسول اللہ تواڈی چوکھٹ تے لیاونا مہر علی دا کم ہے، انہاں نو اپنا دیوانہ بنانا، انہاں دے کولوں رب العالمین دی شہادت دی گواہی دلانا تواڈا کم ہے۔ آئے ہائے ادھروں آپ نے عرض کیتی ہے، ادھروں کرم ہو جاندا ہے، مدینے والا اکھاں دے سامنے آ جاندا ہے۔ حضور پاک سرکار دی زیارت کر دے نے، نعرے تاجدار گولڑا سرکار کلمہ پڑھا دے نے، پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ۔
جدو کلمہ محمدی پڑھایا وے دل تو کفر دا زنگ اتر جاندا وے حضور علیہ الصلوۃ والسلام دے عشق دے وچ رنگے جاندے آنکھیں تے پیر باہو دی زبانی نہ ترجمہ کرا لئیے ذرا بولو اچھی سبحان اللہ پیر باہو فرماندہ ہور دعا نہ دل دی کاری ہور دعا نہ دل دی کاری کلمے دل دی کاری ہو کلمہ دور زنگار کریندا کلمے میل اتاری ہو کلمے ہیرے لال جواہر کلمہ اٹ پساری ایتھے اوتھے دوئی جہانے باہو کلمہ دولت ساری ذرا بول سبحان اللہ علامہ اقبال کلندر لاہوری رحمت اللہ تعالی علیہ جنہ نے کلمہ پڑھیا وے وہ تا یہ کہندے نے کہ جدوں میں کلمہ پڑھنا وا میرا انگ انگ ہل جاندا وے کلمے دی انی دہشت انی طاقت آپ فرما دے نے جدو کلمہ پڑھنا پہندا وے لا نہیں سارے جھوٹے خداواں دا انکار کرنا پہندا وے الا اللہ مگر اللہ تعالی رب العالمین دے ایک ہون دی گواہی دینی پہندی ہے تے او ہندو سن اور رب جل شانہ دی شہادت دی گواہی ایک ہون دی انج نہیں سن دین دے جی میں دینی چاہیے سی یعنی وہ پتھراں نو خدا مندے سن جنوں چاندے سن انہوں ہی اپنا خدا من لیندے سن پر اقبال فرماتا وے جدو رب العالمین نو مننا وے پھر دوسرے جھوٹے خداواں دا انکار کرنا پیندا وے فرمایا پہلے نفیے بعد جذبات پہلے انکار بعد اقرار پیر باہو یہ ہوئی فرماندہ ہے فرمایا سے زبانی کلمہ ہر کوئی پڑھدا دل دا پڑھدا کوئی دل دا کلمہ عارف پڑھ دے کی جانن یار گلوئی کلمہ مینو پیر پڑھایا میں صدا سہاگ ہوئی ذرا بولو مزے نال سبحان اللہ یعنی تاجدار گولڑا سرکار نے انج لوگانوں غیر مسلمانوں مسلمان فرمایا آج جڑے کہندے نے
نہیں نہیں مولوی صاحب چشتی صاحب انگریزی نہیں پڑھاں گے انگریزانو مسلمان کیمیں کراں گے میں کیا کمینیا میرے تاجدار گولڑا سرکار نے کیڑے سکول پڑھے سن کیڑے کالج وچ گئے سن کیڑی یونیورسٹی دے وچ گئے سن وہ نہ پھر کیویں غیر مسلمانوں مسلمان فرمایا وے معلوم ہویا گل وچ ہو رہا سنا دیاں آپ دی زبانی ذرا بول سبحان اللہ قربان جاوا میرے ملت دے نوجواناں میرے تاجدار گولڑا پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار گولڑا شریف دے اسٹیشن دے پلیٹ فارم تے آپ سرکار کھڑے ہوئے سن جلوہ فرما سن ایک انگریز آیا وے گڈی دیتے وے انہیں اپنے گلے تے پستول لٹکایا ہویا وے میرے تاجدار گولڑا سرکار اس وقت تسبیح پڑھ رہے سن ورد و وظائف پڑھ دے پیسہ مجھے دعا آیا وے انگریز آتے کہندہ وے اے شاہ جی اے تسا کی پردے پہ ہوئے کیے آپ فرما دے نے دس تو گلے دے اندر کی لٹکایا ہویا وے کہندہ ہے میرا ہتھیار تاجدار گولڑا پیر میرے لیے شاہ فرما دے نے میرا بھی ہتھیار ہائے ہائے ذرا بول سبحان اللہ یار بچے دا اچھی بولن پر تو آڈی آواز نہ آوے افسوس ہے اچھی بولو سبحان اللہ کہن دے نال نہ خرچہ ہوندہ ہے نہ پرچہ ہوندہ ہے بلکہ بندہ مومن دا حضرت انسان دا میرے رب العالمین دی بارگاہ دے اندر چرچا ہو جاندہ ہے بولو سبحان اللہ ہاں انہیں تھے کو کام رکھے آجے بولو سبحان اللہ میرے تاجدار گولڑا پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار فرماتے نے میرا ہتھیار ہے تو کہندہ حضور ایک کی کام کردہ ہے آپ فرماتے نے تیرا ہتھیار کی کام کردہ وے کہندہ حضور دیکھو ذرا درخت ایک پرندہ بیٹھے ہویا سی اس نے گولی مار کے انہوں مار دیتا پرندہ گریا زمین تے آگیا مردہ ہو گیا کہندہ حضور اے میرے ہتھیار دا کمال ہے ہن تسی اپنے ہتھیار دا کمال بکھاؤ میرے تاجدار گولڑا پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ جیڑی تسبیح پڑھ دے پیسن وہ تسبیح اس پرندے دے لگائی فرمایا اللہ دے حکم دے نال اٹھ کے زندہ ہو جا پرندہ زندہ ہو گیا وے اٹھ کے درخت بیٹھ گیا وے حیران ہو گیا وے آپ فرماندے نے بیلیا اس ہتھیار دا کوئی کمال نہیں جیڑا زندہ نو مردہ کر دے وے فرمایا کمال تو اس ہتھیار دا وے جیڑا مردے دے وچ بھی جان ڈال دے وے اللہ اکبر کبیرہ پھر آپ مسکرا کے آپ فرماندے نے ایک تسبیح کوئی یام نہیں جیڑی سید مہر علی شاہ نے پکڑی ہوئی ہے آپ فرماتے نے اے میں نے تحفے دے اندر شہنشاہ بغداد 11ویں والے پیر غوث العظم سرکار نے تحفے دے اندر عطا فرمائی ہے جب ولیاں دے سردار نے تحفے دے اندر عنایت فرمائی ہوئے تے طاقت رب رحمان دے کیوں نہ ان دے اندر ہوئے قربان جاواں میرے ملت دے نوجوانہ توجہ فرمانا ہن میرے تاجدار گولڑا سرکار اپنی دستار مبارک نو رنگ کراؤن واسطے ایک رنگ ساز دے کول لے جاندے نے رنگ ساز اینو رنگ چڑھا دے فلا تاریخ نو اسی تیرے کول واقع لے جاواں گے ان تاجدار گولڑا جدو دے کے چلے گئے نے اس تاریخ نو واپس لین واسطے آئے نے دستار رنگ ساز نے بڑے ادب دے نال احترام دے نال پیر صاحب دی بارگاہ دے اندر دستار پیش کی آپ نو رنگ ساز دی رنگ سازی پسند آئی آپ مسکرائے خوش ہو گئے فرمایا منگ کی منگنا میں 10 کی مزدوری آندہ حضور رب دا دیتا بڑا کچھ آپ موج چاہے بیٹھے سن آپ فرما دے نہیں منگ جو منگے گا آج سیدزادہ تینوں عطا کر دے گا
صدقے جاواں قربان جاواں میرے ملت نوجواناں توجہ فرمانا کہندا حضور اگر کچھ عطا کرنا چاہندے ہو مینوں اپنے ورگا بنا دے وہ ہائے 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 جدو آپ نے سنیا میں آپ سرکار نے فرمایا مصلا لے آؤ مصلا لے آ کے انہوں بھی سجدے دے اندر پا دیتا ہوئے آپ بھی سجدے دے اندر چلے گئے نے جیڑا مدینے والا رنگ میرے تاجدار گولنا سرکار تے چڑھیا سی آپ نے اندے تے بھی چڑھا دیتا یہ کوئی نیلا رنگ نہیں سی پیلا رنگ نہیں سی جیڑا کی اتر جاندہ یہ محمدی رنگ ہے جیڑا ایک والی چڑھ جاندہ وے پھر تا قیامت ہوندے تے قائم رہندا وے چٹا رنگ للاری والا جڑا چڑھدا لہندا رہندا پکا رنگ محمد والا جڑا چڑھدا کدی نہ لہدا میرے تاجدار گولڈا رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دے کول ایک بندہ آ گیا کہندا وے کاش دی کنی نہیں تے سید سننی نہیں آپ نے جدو سنیا وے آپ فرما دے نے کس دلیل دے تحت تو کہہ رہا وے کہندا وے جی میں کار دی چیز دے نال فرمایا ہانڈی نہیں بن سکتی اے میں جڑا سید ہے وہ سننی نہیں ہو سکتا کاٹ دی کنی نہیں تے سید سننی نہیں انہیں آکھا جنہیں سید نے وہ سارے سید شیعہ نے جدو آپ نے گل کیتی ہے میرے تاجدار گولڈا سرکار فرما دے نے کاٹ دا دیا نہیں تے سید شیعہ نہیں انہیں اپنے کول جوڑ لائے میرے تاجدار گولڈا سرکار نے فرمایا کاٹ دا دیا نہیں تے سید شیعہ نہیں حتیٰ کہ کئی روایتاں دے اندر آندا ہے کہ میرے تاجدار گولڈا سرکار نے پیر انج چکیتے اکٹھے چکیتے وچ لکڑا چا لکھیاں اگ چبالی فرمایا لے ویکھ چلا بھی بن گئی تے سید سنی بھی بن گئی اللہ اکبر کبیرہ اے میرے تاجدار گولڈا پیر مہر علی شاہ دی کرامت ذرا بولو سبحان اللہ اسی طرح ایک گل لمبی ہو جائے گی حضرت میاں شیر ربانی سرکار تے مرشد یاد آئی ہے اے موضوع کیونکہ تاجدار گولڈا دا ہے وعدے دے مطابق میں کہنا تو انو مدینے وال سیر کراواں ذرا بولو سبحان اللہ میرے تاجدار گولڈا پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نبی پاک علیہ السلام دی مبارک یاد دے اندر آپ سرکار مدینہ طیبہ دا سفر فرما رہے ہیں آپ چل دیا جا رہے ہیں روضہ رسول اللہ تے حاضری دین واسطے جا رہے ہیں راستے دے اندر ایک ہمراہ وادی آندی ہے آپ سرکار ہوتے آرام فرمان لگ پئی دے لے عشاء دیاں سنتا رہ جاندیاں نے سید زادہ آرام فرما رہا وے قسمت دستارہ جاگیا وے آمینہ دلال تشریف لے کیا جانتا جدو نبی علیہ السلام تشریف لے کے آئے نے حضور فرما دے نے اے پتر مہر علی میرا پتر ہو کے میریاں سنتا چھڑ دے وے گل پھب دی نہیں آپ عرض کر دینے یا رسول اللہ ودوحا دے چہرے والیا واللیل دیا ظلفہ والیا علم نشرہ دے سینے والیا ید اللہ دے مبارک ہتھاں والیا حامین دے کنڈلا والیا یاسین دے سیرے والیا یا رسول اللہ میں تھکا ہویا سی سفر دی حالت دے اندر سی اس وجہ تو اے سنتا بھی غیر موقدہ سر میں چھوڑ بیتیاں نے نبیاں دے امام نے ارشاد فرمایا پتر مہر علی ساڈا پتر ہو کے ساڈیاں سنتا چھڑ دے وے گل پھب دی نہیں اج دے ملنگ کولوں میں پوچھنا وا سوال کرنا وا نبی دی اولاد وچ ہووے نواسہ رسول ہووے خون بطول ہووے
ایک غیر موقدہ سنتا چھڑ دین مدینے والا آپ پڑھان واسطے آ جاوے کہ کیوں چھڑیاں نہیں تے تو کیسا ملنگے جڑا نماز تمہیں تنگے روزے تمہیں تنگے نبی علیہ السلام دی شریعت متحرہ تو تنگے او سجنا ولایت دا بادشاہ مولا علی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار جلوہ فرماوے آپ دی گودی مبارک دے اندر حضور علیہ السلام دا سر انور ادھر اثر دی نماز قضا ہو جاندی ہے آپ سرکار دی اکھاں مبارک دے وچوں آسمان دی برسات لگ جاندی ہے آس مبارک جدو حضور پاک سرکار دے چہرہ بدوہا تے جاندے نے حضور بیدار ہوندے نے پوچھتے نے علی کی گل ہے کس چیز نے تینوں رلایا وے آپ عرض کردے نے یا رسول اللہ علی دی نماز قضا ہو گئی ہے آئے ہائے علی دی نماز قضا ہو گئی ہے میں اس ملنگ نو میں آکھاں گا علی تا رو رہا وے نماز واسطے قضا ہو گئی ہے رو رہا وے کیوں ہو گئی ہے تو کیسا ملنگے اے نام میں علی دا ملنگا تے نماز تو بھی تنگے معلوم ہویا تیرا علی دے نال تعلق ہی نہیں جے تیرا علی دے نال تعلق ہوندا پھر مولا علی وانگو 5 وقت دا نمازی ہوندا حضور پاک سرکار فرما دے نے اے علی دس ہن قضا پڑھنی ہوں یا ادا پڑھنی ہوں آپ عرض کر دے یا رسول اللہ آج تک علی نے اتنا عرصہ گزر گیا وے اتنی زندگی گزر گئی ہے آج تک علی نے قضا نہیں پڑھی تے ہن تواڈے ہوندیا کیویں قضا پڑھے حضور پاک سرکار دی بارگاہ عرض کر دے نے یا رسول اللہ رب العالمین نے تانوں مختار کل بنایا وے با خدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر جو وہاں سے ہو یہی آ کے ہو جو یہاں نہیں وہ وہاں نہیں علی جان دے سن اے بارگاہ رسالت رب العالمین نے ساری طاقتہ محمد کریم عطا فرمائیاں نے عرض کر دیں یا رسول اللہ میں ادا پڑھنا چاہنا ماں حضور پاک سرکار نے اپنی انگلی مبارک دا اشارہ فرمایا وے سورج واپس آیا وے علی نے نماز ادا فرما لئیے معلوم ہویا سجنا علی پاک دا ملنگ اوہی ہوئے گا جڑا علی شیر خدا وانگو پکا نمازی ہوئے گا ان تاجدار گلڑا پیر مہر علی شاہ سرکار نو جدو حضور دی یاد ہوندی سی حضور دی یاد دے اندر آپ نے کلام لکھیا ہوئے سنا دے اندر بولو سبحان اللہ اس سے وقت نو یاد کر کے ہمرا وادی دے اندر آپ نے حضور دے زیارت ہوئی سی نا اس سے وقت نو آپ یاد کر کے تے کلام لکھیا سناما ذرا بول سبحان سید پاک فرما دے نے لاہو مختی مخاطت برد یمن مخطط آندے نے دھاریاں والی برد یمن یمنی چادر نو کہی دے نے جڑی یمنی چادر مدنی تاجدار نے اس وقت اپنے چہرہ بدوہات پائی ہوئی سی پیر نے عرض کیتی ہے اللہ مختی مخاطت برد یمن من باوری شکل دکھاؤ سجن اوہے مٹھلیاں گالی اللہ سجن جو ہمرا وادی سن کریا آج سکھ متراتی ودھیری کیوں دلڑی اداس گھنیری لو لو وچ شوق چنگیری اج نینا لایا کیوں چھڑیاں
سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اس صورت نو میں جانا کھا کہ جان جہانا کھا سچ آکھاتے رب دی شان کھا جس شان تھی شانہ سب بریا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مکھ چند بدر شامیے متھے چمک دلات نورانیے کالی زلفت اکھ مستانیے مخمور اکھین مدھ بھریا ما اجمل کا ما احسن کا ما اکمل کا ما احسن کا کتھے میرے علی کتھے تیری ثنا گستاخ اکھی کتھے جا اڑیاں اللہ اکبر کبیر سن میرے تاجدار گولڑا پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار ایک گل سنا کے اجازت جانا وا موضوع آپ دا طویل ہے میں بیان کرتا رہا قسم خدا دی کر کے آخنا وا وقت تا ختم ہو سکتا ہے پر آپ دی شان ختم نہیں ہو سکتی تاجدار گولڑا رضی اللہ تعالیٰ عنہ سرکار اپنے گھر تو نکل کے سامنے پہاڑی تے جاندے سن چھلا کشی کرن واسطے تو راستے دے اندر وہابی ٹولا کھلوتا سی انہاں آکھیا اج ازمائش کرنی ہے سید پاک دی سید جڑا لوگاں نو ورگلاندا ہے اپنی طرف مائل کردا وے جیڑا ویکھدا وے مہر علی شاہ نو مہر علی دا دیوانہ ہو جاندا ہے اج اندی ازمائش کرنے انہاں ایک بندے نو 4 پائی تے پا دیتا کہ تو مر گیا وے تے لہذا پھر میرے علی شاہ نو آنے آئندہ جنازہ پڑھا جدو جنازہ پڑھا لیں گے تو تو اٹھ کے بیٹھ جاویں جدو بیٹھیں گا تو سید دی بےزتی ہو جائے گی تو ہین ہو جائے گی تو اے پیر بنیا پھر داوے جدو انہاں اے گندی کمینی حرکت اپنے ذہن دے اندر لے کے آئے دے ادھروں تاجدار گولڑا آ گئے ادھروں انہاں پلان دے مطابق بندے نے 4 پائی تے پا دیتا 4 پائی تے بندہ پہ گیا وے کہندے نے شادی جنازہ پڑھا دیو اس بندے نے خواہش کیتی ہے اے نے وصیت کیتی ہے میرا جنازہ سید پاک مہر علی شاہ پڑھاوے آپ نے فرمایا دیکھ لو میں جنازہ انہاں پڑھاواں انہاں آکھیا حضور تسی پڑھاؤ آپ نے فرمایا پھر تواڈے کول پوچھ رہا ہاں میں مہر علی شاہ انہاں جنازہ پڑھاواں انہاں کیا حضور پڑھاؤ تیسری دفعہ آپ نے پھر پوچھا فرمایا پھر سوچ لو اندہ جنازہ مہر علی شاہ پڑھان لگا جے انہاں کیا حضور پڑھاؤ اے وصیت کر گیا وے آپ نے فرمایا پھر پڑھو 4 تکبیر نماز جنازہ فرض کفایہ آپ نے نماز جنازہ پڑھا دیتی بندہ نہیں اٹھیا حیران ہو گیا جا کے اٹھا کے کوشش کر دینے وہ مردہ پہ آوے آکے قدمی ڈگ پہ حضور اسادہ اس طرح حرکت کیتی ہے مذاق دے نیت تو حضور معاف کر دیو بندہ مردہ ہو گیا انہوں پھر زندہ کر دیو آپ نے فرمایا مینوں اے دسو کمینے ہو جدو جانور نو ذبح کری داوے کنیاں تکبیراں پڑھ دے ہو کہندے نے حضور 3 تکبیراں پڑھی دیا نے آپ فرماتے نے سید مہر علی شاہ نے نواسہ رسول نے علی دے پتر نے اس تواڈے کمینے یار تے 4 تکبیراں پڑھ چھوڑ جانے
فرمایا ان قیامت تک انہوں زندہ کر دے رہو اے زندہ نہیں ہوئے گا وہ گل بخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر جو وہاں سے ہو یہی آ کے ہو جو یہاں نہیں وہ وہاں نہیں دعا ہے اللہ رب العالمین تینوں میں عمل دی توفیق عطا فرماوے انج دے سید زادیاں دے نقش قدم تے تینوں میں چلن دی توفیق عطا فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین